मुल्तान में वरी छोकरी सिंगारे मथे उगारी कर वेहारी अथऊं उन जे चौधारियूं गेगरूं बधी झुमिर प्याणन त इहा जन्नत जी हूर आहे। बाबा अञा त काथे ॻाल्हि आहे, छड़ो मार्केट में चांवरनि ऐं सब्ज़ियुनि जी जिनसा थो रही आहिनि, ख़ल्क ख़ुदा जी जिनसा त ॾिस। खाते नबी साईं जे में त असां हुज़ूर जी मुहबत पिया कयूं। قرآن جو فرمائے لقد کان لکم فی رسول اللہ شیخ صاحب عرفات مسجد وارو اے ہن بازار اے بن بڑن کھو محلن کھو آئل کلمے پڑھن جڑا مسلمان ہو جے کرے حضرت بلال گھومے مکے پاک میں پیو ان کے پیرن کے جتی جو آواز میرا جواری رات مٹھو محمد جنت میں پیو بجے تے ان کے کرے جو حضرت بلال مٹھے محمد کے طریقے تے زندگی گزاری تتل ماری تے سنو پیو غریب سینے تے پتھر پیو ہکڑو مانو لے کبیو چڑھے پر زبان تے ہی الفاظ ہا اللہ احد تمام بھی چو اللہ احد اللہ احد پڑھو تے ختم قرآن جو ثواب صبح جی نماز پڑھی سورت یاسین پڑھ تے دہ ختم قرآن جو ثواب اں بیتن اے شہرن جو ثواب گھنو کہیں بھی تڈے میں ونجو کو موتی تھی موتی فوتی اوتے اکڑا پنجو بٹے بیت بیت چئی اں چو دلا مروں مجھے روح کے بخشاں یہ کاتھے بدھو تھا گیگرو بدل ٹے مانو ویار ابا ابے جی فوتی تے تواں ہڈے اور نتھ جو جے کو دعا جونا تے توی بھلی جھمرن جو تے ابے کے بخشاں کاتھے بیٹھو گالایو نتھا کئی بھی تڈے میں توی بدوا بھلا کئی بھی تڈے میں ونجو ادا مرم کے ساتھیو چوندا سی اللہ دے طرفوں اچھی پہنچس جمعے کے علی بھی دنو امام بھی دنو پیرن بھی دنو حسین بھی دنو شادی شہید بھی دنو سبنی جا حصہ مرے تا ہکو اللہ جمعے تا سبنی جو حصہ سمجھ باراری جا ٹرے کلاک تمہاں شہر میں ادھ گھنٹو وائز اساں جلا کافی آ اللہ تمہاں اساں سبنی کے عمل جی توفیق کرے کاتھے امت بیٹھی آ اساں کے کرنو شاہ ہو اے کیوں شاہ اساں کے کہیں جے طریقے تے ہلنو ہو اے ہلو کہیں جے طریقے تے پیا اے دور رب جو قران پہنچا دے وما کان للمؤمن ولا مؤمنت مؤمن مردن مؤمن ان عورتن کے لائق ہی نہ ہے مناسب نہ ہے جے کو فیصلو اللہ کرے اے نبی کرے ان فیصلے کے نہ منے یہ مؤمن جو شان نہ